اور ماشاءاللہ تے امی جان نے کچن دی لپائی جیہڑا مکمل کر لئی ہیگی تے ہن جیہڑا امی جان آٹا گندی پئی ہیگی۔ ہاں جی، میں ہنی ویہلی ہوئی ہاں لمب کے نا، تے میں آکھیا ہن میں آٹا گن لینی ہاں۔ میں آکھیا گئے ہوئے نیں دوانے والے تے بھکھ لگی ہوئی اس نے۔ ہاں جی۔ تے میں روٹیاں پکا لینی ہاں گن کے آٹا، تے کوئی نال مرچاں مرچاں بنا لینی ہاں۔ ہاں جی۔ تے میں لمب تے ہنی ہتھ دھوتے تے دھو کے تے میں ویہلی ہو گئی ہاں۔ ہاں جی۔ اور ماشاءاللہ تے سپرے جیہڑا اساں سارا ہی کر دتا ہیگا۔ بعد جیہڑا آئے پلاٹ جیہڑے رہندے نیں کتھے جیہڑا کپاس بیج رہن گے بھائی ہوری۔ باقی ایہہ جیہڑا کپاس بیج لیندے نیں تے اس توں بعد جیہڑا ایتھے سپرے کردے ہیگے۔ باقی بھائی جیہڑا ہن کپاس بیجدا پیا ہیگا تے ادھرلی سائیڈ تے جیہڑا شاہین ہوری تے نال جیہڑے میرے کزن آن گیاں، فاضل دے جیہڑا سسٹراں۔ اور تے میں ہن جیہڑا سپرے کردا پیا ہیگا تے محمد عثمان جیہڑا ولاگ بنا رہیا ہیگا، کیونکہ میں جیہڑا سپرے کردا نال جیہڑا ولاگ نہیں بن سکدا۔ ماشاءاللہ چیک کرو کنے پیارے ہن گے۔ باقی ماشاءاللہ بہت زیادہ تھلے جیہڑا تقریباً 3-4 کلو ہوندے ہن گے اک ول دے نال۔ کجھ جیہڑے وڈے ہوندے نیں، کجھ جیہڑے چھوٹے ہوندے ہن گے۔ ماشاءاللہ کنے وڈے ہن گے، ماشاءاللہ کلر چیک کرو کنا پیارا ہیگا آلوواں دا۔ باقی ہن جیہڑا موسم انہاں دی آ گئی ہے چگائی دی آلوواں دی، تے کجھ انہاں 3-4 دن نہیں رہندے ہن گے، کیونکہ ولاں باقی تے شاہین ہور جیہڑا نال نال جیہڑا گھاہ وغیرہ جیہڑا اوہ وی پٹدیاں پین گے تے نال جیہڑا کپاس ہی بیج رہیاں ہن گیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویہندے ہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کر دیو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور ماشاءاللہ تے صبح صبح ہی اسی جیہڑا تربوزاں والے چلے آ گئے تے 3 کلے جیہڑا کپاس دے بیج دتے ہن گے۔ مالک اج جیہڑا بہت زیادہ خوش ہویا ہیگا، کیونکہ کم جیہڑا کافی سارا اساں کیتا ہیگا۔ باقی فاضل ہوراں جیہڑے حصے تے بیجی ہوئے گی، اوہ جیہڑا 3 کلے رہندی ہیگی، اوہ جیہڑا کل نوں کپاس بیج لین گے۔ باقی بھائی ہوری جیہڑا اوتھے کپاس بیجدے پین گے تے میں جیہڑا ہن سپرے کروں گا، کیونکہ ہن جیہڑا دن ہی تھوڑا کی کھلا ہیگا، ولاگ جیہڑا ہنے میں سٹارٹ کیتا ہیگا، کیونکہ اج جیہڑا کم جیہڑا کافی زیادہ ہیگا۔ باقی ہن ایتھے ساری نوں سپرے کردا ہاں گا تے فیر جیہڑا اتے شاپر جیہڑا پا دیون گے۔ باقی دو پلاٹ جیہڑا پراں رہندے ہن گے، اوہ وی جیہڑا اتوں شاپر لاہ دیندے نیں تے اوتھے جیہڑا کپاس بیجدے ہن گے۔ تے باقی تمام بہن بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ میرے چینل نوں کافی ساری سپورٹ کرو، کیونکہ مینوں جیہڑا بہت زیادہ تہاڈی تمام بہن بھائیاں دی سپورٹ دی ضرورت ہیگی، کیونکہ جیہڑا میری تے اتنی اک گنجائش نہیں ہے کہ میں جیہڑا اپنی جیہڑا چپل لاہ لواں۔ آہ محمد عثمان دی جیہڑا پائی ہیگی، اوہ وی جیہڑا ٹٹ گئی ہیگی، کیونکہ کم جیہڑا کافی سارا آ گیا تے وچ جیہڑا کھالیاں وغیرہ تے ٹٹ گئی۔ اگے میرے والی آئی گئی، اوہ وی جیہڑا ٹٹ گئی ہیگی، تے باقی ایہہ وی ہن جیہڑا ٹٹ گئی ہیگی۔ باقی جیہڑا ولاگ ہی میں اس واسطے جیہڑا بنایا ہیگا، جیہڑا بھئی کوئی ادو جیہڑا مطلب کہ گھر دا خرچہ پانی جیہڑا نکلدا رہسی ولاگ ولوں ہی۔ تے تاں دی وجہ جیہڑا ولاگ کیتا، نہ تاں میرے جیڈے جیہڑے بچے سارے جو میرے نال دے جیہڑا اوتھے اکیڈمی جیہڑا پڑھ رہے ہن گے۔ تے باقی میں جیہڑا فرسٹ ٹائم جیہڑا کالج جاندا ہیگا تے ادوں جیہڑا واپسی تے ولاگ بنانا ہوندا تے اک جیہڑا گھر دے کم وغیرہ جیہڑا کرنے ہوندے ہن گے۔ کافی سارا جیہڑا مینوں کم بن جاندا ہیگا، تاں دی وجہ جیہڑا میں اکیڈمی نہیں رکھی ہیگی۔ اگر جیہڑا کوئی گنجائش بن گئی تے نال جیہڑا اکیڈمی رکھ لیساں، کیونکہ اکیڈمی نال ہی جیہڑا پیپراں دی اچھی تیاری ہونی ہیگی۔ باقی جیہڑا دوسرے ولاگراں دی تے جیہڑا یو کے والے جیہڑا کافی ساری جیہڑا مدد کردے ہن، پتہ نہیں جیہڑا ساڈی کیوں نہیں جیہڑا یو کے والے جیہڑا مدد کر رہے ہن گے۔ باقی انہاں اگے جیہڑا میری ریکویسٹ ہے کہ جیہڑا ساڈی جیہڑا مدد کرو تاکہ ساڈے جیہڑا حالات چینج ہو سکیں۔ باقی بہت مہربانی ہووے گی۔ تمام بہن بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں اگے بہناں بھائیاں جیہڑا شیئر کرو، جنہاں بہناں بھائیاں دے اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب ہی کر لوے، بڑی مہربانی ہووے گی۔ باقی ہن جیہڑا میں سپرے کردا ہاں گا تے بھائی ہور جیہڑا کپاس بیج رہے ہن گے۔ اور تے میں ہن جیہڑا سپرے کردا پیا ہیگا تے محمد عثمان جیہڑا ولاگ بنا رہیا ہیگا، کیونکہ میں جیہڑا سپرے کردا نال جیہڑا ولاگ نہیں بن سکدا۔ باقی ادھرلی سائیڈ والے جیہڑا پلاٹ سارے میں سپرے کر لین گے، باقی آہ رہندے ہن گے جیہڑا کر لیندا۔ نکی جیہڑی نا بہت زیادہ وزنی ہیگی، جیہڑا نا موڈھے ہی درد کردے سن۔ بھائی عمران جیہڑا نا اتھے مسجد بنا رہیا ہیگا، تے جیہڑا نا اس مربعے دے وچ جیہڑا نا اک مسجد جیہڑی نا بنی ہوئی ہے، کیونکہ جیہڑا نا لاما تے جیہڑا نا پانی پوندا پیا ہیگا، تاں دی وجہ جیہڑا نا مٹی وغیرہ دے رہیا ہیگا۔ اللہ تعالیٰ گنجائش دتی تے اتھے جیہڑا نا کوئی اٹاں وغیرہ لا تے جیہڑا نا مسجد جیہڑی نا اچھی بنا دینا۔ آ اتھوں بھائی نال ٹریکٹر لگا نا، تے اوہدی آ پچھوں ٹریکٹر لگا تے نال ہل لگا ہویا، تے او نالوں آیا نا، شہید ہو گئی ہے۔ تے او آ سیٹنگ کردا پیا، اللہ کرسی، اللہ توفیق دتی، اٹاں دتیاں سوں۔ تے اٹاں لیساں، پھر پکی کر لیساں، اللہ تعالیٰ گنجائش دیوے تاں۔ اور تے محمد عثمان جیہڑا نا سوراخ کردا پیا ہیگا تے باقی دے پچھوں جیہڑا نا کپاس بیج رہے ہن گے۔ تے اک ٹینکی جیہڑی نا ختم ہو گئی، او جیہڑی نا میں لا دتی ہیگی تے بھائی عمران جیہڑا نا دوسری ٹینکی ہن جیہڑا نا سپرے دی لاندا پیا ہیگا۔ میرے والی تے جیہڑا نا جلدی ختم ہو گئی، مینوں جیہڑا نا اتنا زیادہ جیہڑا نا ول نہیں ہوندا ہیگا سپرے کرن دا، تاں دی وجہ جیہڑا نا تھوڑی جیہڑی نا تیز چلدی رہے گی تے تاں گلوں جیہڑا نا جلدی ختم ہو گئی۔ باقی ہن جیہڑا نا بھائی عمران کردا پیا ہیگا۔ ٹینکی جیہڑی نا کافی وزنی ہوندی ہیگا نا بھائی۔ ہاں، کافی وزن والی ہے۔ تھلے موڑا روڑے ہی ہے تے بندہ نا۔ ہاں جی، اسے طرح جیہڑی نا میری جتی اگے ٹٹ گئی ہیگی، کیہڑی محمد عثمان دی جیہڑی نا میں پائی ہوئی ہیگی۔ ہاں۔ جتی ٹٹنی ہے، تھلے تاں ویندا پیا، روڑے ہیگے۔ ہاں جی۔ باقی تے شاہین ہور جیہڑے نا نال نال جیہڑا نا گھاہ وغیرہ جیہڑا نا اوہ وی پٹدیاں پیاں ہن گیاں تے نال جیہڑا نا کپاس وی بیج رہیاں ہن گیاں۔ اور ماشاءاللہ تے سپرے جیہڑا نا اساں سارا ہی کر دتا ہیگا۔ بعد جیہڑا نا آئے پلاٹ جیہڑے نا رہندے نیں، کتھے جیہڑا نا کپاس بیج رہے ہن گے بھائی ہوری۔ باقی ایہہ جیہڑا نا کپاس بیج لیندے نیں تے اس توں بعد جیہڑا نا اتھے سپرے کردے ہن گے۔ باقی بھائی جیہڑا نا ہن کپاس بیجدا پیا ہیگا تے ادھرلی سائیڈ تے جیہڑا نا شاہین ہوری تے نال جیہڑے نا میرے کزن آن گیاں، فاضل دی جیہڑا نا سسٹراں اور جیہڑا نا فاضل دی جیہڑا نا بیگم ہیگی، کیونکہ انہاں نے جیہڑا نا 3 کلے حصے تے اتھے جیہڑا نا بیجی ہوئی ہیگی، انہاں دی جیہڑا نا کپاس بیجن رہندی ہیگی، جیہڑا نا اساں بیجی ہوئی ہیگی، او جیہڑا نا کپاس ساری بیجی گئی اج ماشاءاللہ۔ بھائی آ شاپر پاڑ کے نا تے فیر ہیٹھوں مٹی ہے پولی کر کے۔ ہاں جی، او جیہڑا نا بھائی عثمان جیہڑا نا سوراخ کردا پیا ہیگا، اتھے جیہڑا نا نشان بنائی جاندا تے اتھے جیہڑا نا کپاس بیجدے پئے ہن گے۔ ہاں، مٹی آ پولی کر کے اس طرح فیر اتے بی لایا۔ ہاں جی۔ فیر اتے مٹی دتی۔ ہاں جی، کافی جیہڑا نا وکھا تے ہوندا ہیگا۔ ہاں، نال نال اے کیہڑا گھاہ ہیگا نا، ہاں جی۔ ایہہ وی پٹنا پوندا ہے۔ ہاں جی، بہت زیادہ جیہڑا نا محنت کرنی پیندی ہیگی۔ آ سارا جیہڑا نا گھاہ وغیرہ جیہڑا نا پٹیا پیا ہیگا، کیونکہ ایہہ گھاہ وچ ہووے تے فیر جیہڑا نا ساری خوراک اینوں جیہڑا نا لگدی رہندی ہیگی، تربوزاں نوں لگدی نہیں ہیگی۔ تے پہلے صفائی کرنی پوندی ہے، اس توں بعد۔ ہاں جی، تیسرا دن ہیگا جیہڑا نا 3 کلے جیہڑا نا مسیں اساں جیہڑا نا صاف کیتے ہن گے تے نال جیہڑا نا کپاس بیجی ہیگی۔ نال باقی کیہڑا ناگا رہندا ہے، او وی لانا پے جاندا ہے۔ ہاں جی، اگر تربوزاں جیہڑا نا کوئی تربوز جیہڑا نا نہیں اگیا نا ول، او جگہ تے دوسرا جیہڑا نا فیر اتے جیہڑا نا بیج ڈالنا پوندا ہیگا، او جیہڑا نا ناگا لانا ہوندا ہیگا۔ باقی محمد عثمان جیہڑا نا کافی تیز جیہڑا نا سوراخ کڈدا پیا۔ محمد عثمان دی جیہڑی ڈیوٹی لگی ہوئی ہے، جیہڑا نا سوراخ کڈنے ہوندے نیں تے پچھوں بھائی ہوراں جیہڑا نا کپاس جیہڑا نا بیجنی ہیگی، تے میں جیہڑا نا سپرے کیتا ہیگا، پہلے اسی جیہڑا نا سارے رل تے جیہڑا نا کپاس بیجی ہیگی۔ اور تاں ہن جیہڑا نا تہانوں بہن بھائی میں دکھاؤں گا بھئی آلو جیہڑا نا ولاں تھلے کس طرح جیہڑا نا لگے ہوندے ہن گے۔ بھائی کول جیہڑا نا پچھیا ہیگا، اس آکھیا جیہڑا نا توں ویڈیو بنا تے جیہڑا نا دکھا لے گا۔ باقی ول ہیگے تھلے جیہڑے نا آلو ہوندے ہن گے ماشاءاللہ۔ ماشاءاللہ چیک کرو کنے پیارے ہن گے۔ باقی ماشاءاللہ بہت زیادہ تھلے جیہڑے نا تقریباً 3-4 کلو ہوندے ہن گے اک ول دے نال۔ کجھ جیہڑے نا وڈے ہوندے نیں، کجھ جیہڑے نا چھوٹے ہوندے ہن گے۔ ماشاءاللہ کنے وڈے ہن گے ماشاءاللہ۔ کلر چیک کرو کنا پیارا ہیگا آلوواں دا۔ باقی ہن جیہڑا نا موسم انہاں دی آ گئی ہے چگائی دی آلوواں دی، تے کجھ جیہڑے نا 3-4 دن ہی رہندے ہن گے، کیونکہ ولاں وغیرہ جیہڑے نا اتوں پٹ لیاں ہن گے۔ ولاں جیہڑے نا مال والے اتوں جیہڑے نا چک لے جاندے ہن گے، باقی تھلے والے آلو جیہڑے نا انہاں دی چگائی جیہڑے نا پچھے ہووے گی۔ ماشاءاللہ چیک کرو کنے اس ول دے تھلے آن گے آلو۔ باقی ایہہ ہی آن گے اتنے ماشاءاللہ جنے اک ول دے جیہڑے نا تھلوں نکلے آن گے۔ باقی تھلے ہور ہی آن گے، باقی بس کردے آں گے، کیونکہ اوہ وی جیہڑا لڑسن، آکھسن جیہڑا تسی پٹدے پئے گے، کیونکہ ایتھوں جیہڑا چوری دا کافی جیہڑا خطرہ ہوندا ہے کہ لوک جیہڑا چوری کردے ہن گے۔ ماشاءاللہ کنے پیارے آلو ہن گے۔ باقی ہن دب دیندے آں تھلے، اتے جیہڑا ولاں دے دیساں، کیونکہ جیہڑا کوئی چوری نہ کرے۔ ماشاءاللہ چیک کرو کنے پیارے ہن گے۔ اور تاں آخری تن پلاٹ جیہڑے رہندے ہن گے، تے اوہ بھائی جان جیہڑا شاپر اتاردا پیا ہیگا، تے ایہہ وی جیہڑا کپاس بیجدے ہن گے۔ میں بھائی پچھلی سائیڈ توں جیہڑا شاپر دیندا ہیگا، اوہدے سپرے ہویا پیا ہیگا۔ ہاں، اوہدے سپرے کر لیا ہے۔ ہاں جی۔ تے اوہ پچھوں توں انہاں نوں ڈھک، شٹرنگ کر، بند کر۔ ہاں جی، کیونکہ ہن جیہڑا دن ہی تھوڑا کی کھلا ہیگا، کیونکہ رات نوں کافی سارا ککر پوندا ہیگا، تاں دی وجہ جیہڑا توں ڈھک دیویندے ہن گے شاپر۔ سردی ہے نا، سردی دی وجہ توں ولاں کولیاں ہن۔ ہاں جی، سڑ جاندیاں ہن گیاں۔ ہاں، سڑ جاندیاں، تاں وجہ توں پچھوں توں ڈھکی جا تے میں اگوں ایہہ لا کے نا اسی ایہہ کر لینا، پچھلا تاں سارا کلیئر ہویا پیا۔ ہاں جی، شام تک جیہڑے ایہہ تن پلاٹ جیہڑے ہو جان گے کلیئر۔ اور تے میں جیہڑا شاپر چاڑھ رہیا ہاں، بہت زیادہ جیہڑا وکھت ہیگا نا تربوزاں دا۔ باقی مجبوری پچھوں جیہڑا کم کرنا تاں پوندا پیا ہیگا، کیونکہ جیہڑا اس توں بغیر جیہڑا ساڈا ہی کوئی نہیں سلا ہیگا۔ اس طرح جیہڑا ایہہ شام تک ہی جیہڑا سارے شاپر جیہڑا چڑھنے ہون گے۔ میں جیہڑا شاپر چاڑھ لیندا ہاں تے باقی دو تن پلاٹ جیہڑے رہندے ہن گے، اوہ جیہڑا بھائی ہوری کپاس دے بیج لیندے ہن گے۔ باقی اس کھالی تے جیہڑا شاپر دے تے میں گھر چلدا ہاں گا، کیونکہ جیہڑا ولاگ بنانا ہیگا، کجھ جیہڑا گھر دا ولاگ جیہڑا بنا تے تہاڈے بھین بھائی نال شیئر کردا ہاں گا۔ باقی بھائی کول میں پچھیا ہیگا، اس آکھیا جیہڑا توں گھر چلا جا ہن۔ بس، بس۔ اور ماشاءاللہ تے امی جان نے کچن دی لپائی جیہڑا مکمل کر لئی ہیگی تے ہن جیہڑا امی جان آٹا گنندی پئی ہیگی۔ ہاں جی، میں ہنی ویہلی ہوئی ہاں لمب کے نا، تے میں آکھیا ہن میں آٹا گن لینی ہاں۔ میں کہیا گئے ہوئے نیں دوانے والے تے بھکھ لگی ہوئی اس نے۔ ہاں جی۔ تے میں روٹیاں پکا لینی ہاں گن کے آٹا، تے کوئی نال مرچاں مرچاں بنا لینی ہاں۔ ہاں جی۔ تے میں آ لمب تے ہنی ہتھ دھوتے تے دھو کے تے میں ویہلی ہو گئی ہاں۔ ہاں جی۔ باقی ماشاءاللہ امی جان 3 کلے جیہڑا کپاس دے بیج دتے ہن گے، باقی مانی دے ابو ہوراں دی جیہڑا راہندی ہیگی، اوہ جیہڑا کل نوں بیج لین گے۔ کھارے میرے، اوہ کلا کو رہ گیا کہ دو رہ گئے؟ نہیں، آپاں دے جیہڑے 3 کلے آپاں حصے تے بیجے ہون گے۔ اوہ جیہڑے بیج لئی ہیگی تے کیہڑے مانی دے ابو نے حصے تے بیجی ہوئی ہیگی۔ اوہ جیہڑے راہندی ہیگی، ایہناں جیہڑا رل تے کم کیتا ہیگا اکٹھا۔ کیتا نے رل تے کوئی سبیل ہی ہوندی، چلو بندہ کچھ نہ جب ہو جاندا۔ ہاں جی۔ تے ایہہ میرے بھیناں بھائی جنے کہ میرے پتر دھیاں ہن، ہاں جی۔ وقت کیتا میرا پورا کرے۔ ہاں جی، چینل جیہڑا سبسکرائب کرن، اگے بھیناں بھائی جیہڑا ساڈے چینل شیئر کرن۔ میں پتہ ہی اس تے کتنا وقت ہاں جی، ماشاءاللہ بڑی جیہڑا پیاری لگدی پئی ہے۔ جن تک جیہڑا سکی تے اس ٹائم جیہڑا نا زیادہ جیہڑا نا اچھی لگے گی تے رنگاں وغیرہ کیتیاں فیر جیہڑا نا زیادہ خوبصورت لگے گی۔ امی جان ہن جیہڑا نا آٹا گن لیندی تے فیر جیہڑا نا روٹیاں پکاندی، کیونکہ بھکھ جیہڑا نا بہت زیادہ لگی کھلی ہیگی۔ صبح دا جیہڑا نا تربوزاں لا چلے گیا سے، ناشتہ جیہڑا نا کیتا آ گیا کوئی روٹیاں نال تے نال جیہڑا نا مرچاں وغیرہ تڑکائیاں آن گے۔ اور تمام بھین بھائیاں نوں اج دا ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے جیہڑا نا ضرور دسیا۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔